بسم اللہ الرحمن الرحیم وَهُوَ الْقَاهِرُ فَوْقَ عِبَادِهِ وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے محترم سامعین حضرات، اللہ رب العالمین دی صفت رحمان بھی ہے رحیم بھی ہے، اور اللہ دی صفت قہار اور جبار بھی ہے۔ انسان کو مال آ جائے، اقتدار آ جائے، اپروچ مل جائے، بڑے بڑے مقتدر شخصیات اور اداریاں نال تعلقات بن جان تے بسا اوقات انسان سمجھدا ہے کہ ہن میرا کوئی بھی بال نہیں اکھاڑ سکدا، اور اس سوچ دی وجہ تو وہ پھر معاشرے دے اندر دنیا تے فساد بپا کردا ہے۔ تو اللہ رب العالمین نے انسان نو پہلے ہی باخبر کر دیتا کہ وَهُوَ الْقَاهِرُ فَوْقَ عِبَادِهِ، اے کائنات دے اندر زندگی بسر کرنے والے میرے بندے ہو، وَهُوَ الْقَاهِرُ فَوْقَ عِبَادِهِ، او اللہ زبردست مکمل گرفت کرنے تے قادر فوق عبادہ اپنے بندیاں دے اوپر، وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ، او اللہ حکمت والا ہے کہ اس نے اپنی حکمت دے پیش نظر بسا اوقات ظالماں دی رسی ڈھیلی کر دیتی، اور ایدے نال اے بھی فرمایا وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ، لیکن یاد رکھو اللہ خبر رکھن والا بھی ہے۔ انج نہیں کہ کوئی جو چاہے کرے اور اللہ دے علم دے اندر ہی نہ ہوئے۔ اللہ رب العالمین فرماندے نے میں رب العالمین باخبر ہاں، ہر کسے دے اعمال میرے سامنے نے۔ میرے محترم بھائیو، ویسے تے ہر گناہ ہی ظلم ہے، ہر گناہ ہی ظلم ہے۔ اسی واسطے تے حضرت آدم علیہ السلام نے دعا کیتی سی ربنا ظلمنا انفسنا، ہر گناہ معصیت ظلم ہے، لیکن کسے نو کمزور سمجھ کے او دے تے ظلم کرنا، کسے دی مسکراہٹ نو چھین لینا، اے اتنا بڑا جرم ہے، اتنا بڑا گناہ ہے کہ اللہ رب العالمین اس گناہ دی وجہ تو اس بندے نو کائنات دے لوگاں دے سامنے بھی عبرت دا نشان بنا دیندے نے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام نے
اسے واسطے فرمایا اتقوا الظلم، لوگو ظلم و زیادتی کرنے تو بچ جاؤ، ڈر جاؤ۔ فرمایا اس واسطے کہ فَإِنَّ الظُّلْمَ ظُلُمَاتٌ یوم القیامہ، اے ظلم جو ہے کل قیامت نو ظلمات دا سبب بنے گا۔ نبی علیہ السلام نے اس حدیث پاک دے اندر اپنے امتیاں نو جنجوڑیا ہے اور انہاں نو تلقین کیتی ہے کہ کدے بھی اپنی طاقت دا غلط استعمال نہ کرنا، وگرنہ کل قیامت نو اے ظلم تواڈے گلے دی ہڈی بن جائے گا۔ آئیے محترم غور کرنا، اللہ رب العالمین نے قرآن پاک اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دے ہو، وَهُوَ الْقَاهِرُ فَوْقَ عِبَادِهِ وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ، وَهُوَ الْقَاهِرُ فَوْقَ عِبَادِهِ، اے کائنات دے لوگو، اللہ قہار ہے، اللہ قاہر ہے، اللہ زبردست ہے، اللہ مکمل گرفت کرنے والا ہے، فوق عبادہ، اپنے بندیاں دے اوپر، وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ، او اللہ حکمت والا ہے، او اللہ حکمت والا ہے، او دا ہر کامی حکمت والا ہے، وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ، او اللہ حکمت والا بھی ہے تے خبر رکھن والا بھی ہے۔ قرآن دا دوسرا مقام فرمایا قُلِ اللَّهُ خَالِقُ كُلِّ شَيْءٍ وَهُوَ الْوَاحِدُ الْقَهَّارُ، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگاں نو اعلان فرما دے ہو، قُلِ اللَّهُ خَالِقُ كُلِّ شَيْءٍ، کہہ دیجئے کہ اللہ ہی ہر چیز دا خالق ہے، وَهُوَ الْوَاحِدُ الْقَهَّارُ، اور او اللہ اکلا ہی زبردست ہے، او اللہ اکلا ہی غالب ہے، او اللہ اکلا ہی گرفت کرنے تے قادر ہے، وَهُوَ الْوَاحِدُ الْقَهَّارُ، سارے زیر دست نے اللہ زبردست ہے، سارے اللہ دے متاحت نے، اللہ جنوں چاہے او دے اعمال دی وجہ تو او دی گرفت کر سکدا ہے۔ آئیے محترم اسے واسطے تے نبی علیہ السلام نے فرمایا اتقوا دعوت المظلوم، لوگوں مظلوم دی ہاتھوں بچ جایا جے، مظلوم دی بد دعا تو بچ جایا جے، اس واسطے کہ مظلوم دی بد دعا اور اللہ دے درمیان کوئی پردہ حائل نہیں، کوئی رکاوٹ نہیں۔ اللہ اکبر کبیرہ، سیانے تے سمجھدار بندے مظلوم تے کمزور لوگاں دی ہاتھوں بچ دینے، کہ کیونکہ اے مظلوم دی بد دعا بندے نو دنیا تے ہی عبرت دا نشان بنا دیندی ہے۔ اللہ فرماندے نے اے میرے بندے ہو، کدے بھی اپنی طاقت دا غلط استعمال
استعمال نہ کرے آدے، اے عہدہ، اے طاقت، اے اقتدار، اے مال و دولت، اے سارے دے سارے اللہ دی طرفوں امتحان نے، کدے بھی انہاں دا غلط استعمال نہ کرے آدے، کیونکہ جدوں بندہ اپنی طاقت دا غلط استعمال کردا ہے، اپنی سوچ اے رکھ لیندا ہے کہ کوئی میرا بال نہیں اکھاڑ سکدا، میں جدے نال جدوں چاہواں جو چاہواں کر سکنا وا۔ اللہ رب العالمین فرماندے نے اے میرے بندے میرا اے پیغام بھی سن لینا، قل اللہ خالق کل شیء وہو الواحد القہار۔ کتے اللہ فرماندے نے واہو الواحد القہار، کتے اللہ فرماندے نے واہو القاہر فوق عبادہی واہو الحکیم الخبیر۔ اے اللہ دیاں مرضیاں نے، اللہ جس وقت تک چاہے کسے ظالم نو مہلت دے دے وے۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ إِنَّمَا يُؤَخِّرُهُمْ لِيَوْمٍ تَشْخَصُ فِيهِ الْأَبْصَارُ مُهْطِعِينَ مُقْنِعِي رُؤُوسِهِمْ لَا يَرْتَدُّ إِلَيْهِ طَرْفُهُمْ وَأَفْئِدَتُهُمْ هَوَاءٌ۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگو، اللہ رب العالمین دا پیغام سن لینا۔ اللہ فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ۔ جو ظالم کرتوت کر دینے، جو ظالم ظلم کر دینے، اے میرے محبوب پیغمبر جی تسی اے نہ سمجھے آجے کہ اللہ انہاں دے اعمال تو بے خبر ہو چکے آئے۔ وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ إِنَّمَا يُؤَخِّرُهُمْ لِيَوْمٍ تَشْخَصُ فِيهِ الْأَبْصَارُ۔ اللہ فرماندے نے اللہ نے تے انہاں نو مہلت دے رکھی ہے اس دن تک تشخص فیہ الابصار، جدوں گھبراہٹ دی وجہ تو، اللہ دی ہیبت دی وجہ تو انہاں ظالماں دیاں اکھاں کھلیاں رہ جان گیاں۔ مہطعین مقنعی رؤوسہم، اللہ فرماندے نے اس دن تک اللہ نے مہلت دے رکھی ہے جس دن اے دوڑ رہے ہون گے اور انہاں دیاں گردناں انج آسمان دی طرف اٹکیاں ہون گیاں۔ لا یرتد الیہ طرفہم، انہاں وچ اینی وی طاقت نہیں ہوے گی کہ اپنی نگاہ نو اپنے بدن تے ہی پھیر لین۔ لا یرتد الیہ طرفہم وافئدتہم ہواء، اور فرمایا انہاں دے دل خالی ہون گے، حواس باختہ ہون گے، سمجھ نہیں آئے گی، عقل وچ گل نہیں آئے گی کہ ہن کی کریے کہ ساڈا چھٹکارا ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، اللہ رب العالمین نے اس آیت مبارکہ دے اندر دسے آئے کہ اللہ ظالمان دے ظلم تو بے خبر نہیں ہے۔ اللہ نے تے انہاں نو مہلت دے رکھی ہے کہ اے اور زیادہ برائیاں دا ارتکاب کر لین، اور زیادہ میریاں نافرمانیاں کر لین۔ کتے اللہ فرماندے نے انما نملی لہم لیزدادوا اثما ولہم عذاب مہین۔ اللہ فرماندے
فرماندے نے انما نملی لہم اسی ظالمانو مہلت اس واسطے دیتی ہے لیزدادو اسما تاکہ اے اور زیادہ گناہ کر لین لیزدادو اسما ولہم عذاب مہین اللہ فرماندے نے انہاں واسطے رسوا کن عذاب ہوئے گا کتے اللہ دا قرآن اعلان کر رہا ہے اللہ فرماندے نے وَأُمْلِي لَهُمْ إِنَّ كَيْدِي مَتِينٌ فرمایا سی ظالمانو مہلت اس واسطے دیتی ہے تاکہ اے اور زیادہ گناہ کر لین اور زیادہ ظلم دا ارتکاب کر لین فرمایا وَأُمْلِي لَهُمْ إِنَّ كَيْدِي مَتِينٌ اے انہوں میں مہلت اس واسطے دیتی ہے کہ میں اچانک انہاں دی پکڑ کرانگا اور اللہ فرماندے نے میری پکڑ بڑی زبردست ہے میری پکڑ بڑی سخت ہے إِنَّ كَيْدِي مَتِينٌ میرے محترم بھائیو آئیے غور کرنا نبی علیہ السلام دی حدیث پاک صحیح بخاری دے اندر ہے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ راوی حدیث نے بیان کر دینے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان اللہ لا یملی الظالم حتی اذا اخذ لم یفلت ہو نبی علیہ السلام فرماندے نے اللہ ظالم نو مہلت دیندہ رہندا ہے پھر اچانک اللہ ظالم دی پکڑ کردہ ہے اذا اخذ لم یفلت ہو جدوں اللہ پکڑ کردہ ہے تے پھر نسن دا راہ نہیں دیندہ لم یفلت ہو نسن دی کوئی واہ نہیں رہ جاندی قال ثم قرأ وَكَذَلِكَ أَخْذُ إِذَا وَكَذَلِكَ أَخْذُ رَبِّكَ إِذَا أَخَذَ الْقُرْآنَ وَهِيَ ظَالِمَةٌ پھر نبی علیہ السلام نے اے بول بول کے تے قرآن پاک دی اے آیت مبارکہ دی تلاوت فرمائی ثم قرأ كَذَلِكَ أَخْذُ رَبِّكَ إِذَا أَخَذَ القرآن کہ جدوں اللہ کسے بستی دی پکڑ کر دائے کسے ظالم نو پکڑ دائے اللہ فرماندے نے کذالک اخذ ربک اے تیرے رب دی پکڑے اذا اخذ القرآن جدوں اللہ کسے ظالم نو کسے بستی والیاں نو انہاں دے ظلم دی سببوں پکڑ دائے اذا اخذ القرآن وہی ظالمۃ ان اخذہ علیم شدید اللہ فرماندے نے پھر میری پکڑ بڑی زبردست اور سخت ہوندی ہے اللہ اکبر کبیرہ آئیے میرے محترم بھائیوں میں دسنا اے چاہنا کہ کوئی کتنا بھی بڑا سرمایہ دار کیوں نہ بن جائے کتنا بھی بڑا عہدے دار کیوں نہ ہوئے کتنی بھی اپروچ اور جناب قوت دا مالک کیوں نہ ہوئے سارے دے سارے زیر دست نے زبردست صرف اللہ دی ذات ہے اور اے اللہ رب العالمین دی حکمت ہے کہ اللہ ظالم نو ڈھیل دیندہ ہے کہ اے سدر جائے نہیں سدردا پھر اللہ فرماندے نے اے اور زیادہ گناہ کر لے میں ایدی پکڑ کرانگا تے جدوں میں اس دی پکڑ کرانگا پھر میں اس نو نسن نہیں دیاں گا اللہ اکبر کبیرہ وَكَذَلِكَ أَخْذُ رَبِّكَ إِذَا أَخَذَ الْقُرْآنَ وَهِيَ ظَالِمَةٌ إِنَّ أَخْذَهُ عَلِيمٌ شَدِيدٌ حضرات غور کرنا
جاننا اللہ رب العالمین نے جس وقت تو کائنات نو عدم تو وجود بخشے آئے اس وقت تو لے کے ظالم بھی پیدا ہوندے رہے مظلوم بھی پیدا ہوندے رہے. ویکھو نا حضرت نوح علیہ السلام دی قوم نے جس وقت ظلم دا ارتکاب کیتا ہے اللہ رب العالمین نے وقت مہلت دے دیتا کہ شاید تائب ہو جان ہون بعد آ جان انہاں توبہ دی توفیق مل جائے. لیکن جدوں انہاں دے دل سیاہ ہو گئے انہاں دے دلاں دی زمین بنجر اور غیر آباد ہو گئی اللہ رب العالمین نے پھر انہاں ظالماں دی پکڑ کیتی ہے. اور جدوں اللہ نے پکڑ کیتی پہاڑیاں دیاں چوٹیاں بھی انہاں اللہ دے عذاب تو نہیں بچا سکیاں. اللہ اکبر کبیرہ. اسی طرح قوم عاد ویکھ لو اللہ رب العالمین نے اتنی مضبوط اور طاقت والی قوم پیدا فرمائی. اللہ فرماندے نے اساں اس قوم تو بعد اتنی طاقتور کوئی دوسری قوم پیدا نہیں کیتی. اینے طاقتور نے کہ اپنے ہتھاں دے نال پہاڑ تراش تراش کے انہاں پہاڑاں دے اندر محلات بنا لیندے نے مکانات بنا لیندے نے. اللہ اکبر کبیرہ. لیکن ظلم دا ارتکاب کیتا اللہ دی پکڑ آئی. اللہ رب العالمین نے 7 راتاں تے 8 دن انہاں تے تیز آندھی چلا دیتی تیز آندھی چلا دیتی. اور میرے ویرو جڑے طاقت دے اندر ضرب المثل دے طور تے بیان کیتے جاندے نے جنہاں نو اپنی طاقت تے اتنا گمنڈ سی کہ پہاڑاں نو تراش کے مکانات اور محلات تعمیر کر لیندے سی. لیکن اللہ دی پکڑ آئی انہاں دی طاقت انہاں دے کم نہیں آئی. 7 راتاں تے 8 دن اللہ نے انہاں تے تندو تیز ہوا چلا دیتی. اور اے صحرا دے اندر انہاں دے لاشے ایویں گرے پڑے سی جویں کھجور دے تنے گرے ہوندے نے. اللہ اکبر کبیرہ. قوم سمود ویکھ لو ظلم دا ارتکاب کیتا اللہ رب العالمین دی پکڑ آئی. اللہ نے پہلے مہلت دیتی بعد آ جان توبہ کر لین نہ بعد آئے. اللہ رب العالمین نے جو وقت مہلت دیتا سی ختم ہو گیا. اور میرے ویرو میں دسنا اے چاہنا کہ کوئی بندہ بھی اپنی طاقت دا غلط استعمال نہ کرے. اپنی طاقت اپنے روپے پیسے اپنے عہدے اور اقتدار نو غلط کام تے نہ خرچ کرے. اپنے انہاں جناب صلاحیتاں نو غلط رستے تے نہ چلائے. اللہ دی قسم ہے اللہ رب العالمین بندے نو وقت مہلت دیندے نے. جدوں وقت مہلت ختم ہو جاندا ہے پھر اللہ ایویں دی پکڑ کر دے نے کہ لم یوفل لے تو ہو اے نسنا چاہے بھی تے نہیں نس سکدا اے بچنا چاہے بھی تے نہیں بچ سکدا. اللہ رب العالمین نے قوم سمود دی پکڑ کی تھی. انہاں تے بجلی کڑک اور بہت زبردست چیخ دا عذاب آیا. اللہ نے انہاں دے کلیجے پھاڑ کے رکھ دیتے سارے دے سارے موت دے منہ دے اندر چلے گئے. اور میرے ویرو تے دوستو کدے غور تے کریا کر ساڈے واسطے تے اللہ دے رسول دی دعا ہے نا جڑا اج اسی بچے ہوئے ہاں وگرنہ پہلیاں قوماں والے تمام گناہ ساڈے اندر موجود نے. وہ جڑے ظلماں دا انہاں ارتکاب کیتا وہ سارے دے سارے گناہ اج ساڈے معاشرے دے اندر موجود نے. اے تے اللہ دے نبی نے دعا کیتی سی اللہ میری قوم نو میری امت نو پہلیاں قوماں دی طرح ہلاک نہ کری کہ یک مشتی سارے دے سارے فنا ہو جان. اے تے میرے نبی دی دعا ہے نا. وگرنہ تسی دیکھ لو ذرا ماضی دے اپنے نظر دوڑا
کے ویکھو کتنے کتنے جابر اور ظالم حکمران گزرے نے، اور حجاج بن یوسف دا نام سنے آئے، مختار سقفی دا نام سنے آئے۔ اللہ نے حکومتاں دتیاں، اللہ نے عہدے دیتے، اللہ نے مال و دولت دیتا، انہاں اپنی طاقت دا غلط استعمال کیتا۔ اج انہاں دے افسانے، انہاں دے جناب کارنامے، انہاں دے حالات زندگی تاریخ دے اوراق دے اندر موجود ہے۔ جاؤ دیکھو نا کس طرح بے بسی دی موت مرے نے۔ ماضی قریب دے اندر تسی ویکھ لو، عراق دا بادشاہ بڑا لمبا چوڑا حکومت کیتی ہے، صدر صدام سنیا جے نا، بڑا لمبا چوڑا عرصہ عراق تے حکومت کیتی ہے، اللہ اکبر کبیرہ۔ اسی طرح میرے محترم بھائیو، لیبیا دا ایک قجاور بادشاہ سی معمر قذافی، اودا بھی سنیا جے، کتنی طاقت، کتنی بڑی حکومت، کتنے بڑے عہدے، کتنے سپاہی، کتنے فوجی، کتنا اسلحہ، سب کچھ موجود ہے، لیکن جدوں وقت مہلت ختم ہو گیا، اوہی پابندے سلاسل بھی ہوئے، انہاں نو جلا وطن بھی کیتا گیا اور بے بسی دی موت مارے گئے۔ میرے محترم بھائیو، اے سارے حالات و واقعات تینوں مینوں جھنجھوڑ دینے کہ کدے بھی اپنی طاقت دا غلط استعمال نہ کرنا، اپنی سوچ نو منفی نہ بنانا، بلکہ اے ساریاں چیزاں اللہ دی نعمت بھی نے، اللہ دی طرفوں آزمائش بھی نے، جڑا انہاں نعمتاں دی قدر کردا ہے اور انہاں دا صحیح استعمال کردا ہے۔ اللہ دی قسم ہے، لوگ اج بھی عمر بن عبدالعزیز نو عمر ثانی کہہ کے اور انہاں دے افسانے، انہاں دے واقعات بیان کردے نے کہ عمر بن عبدالعزیز ایسا حکمران سی، ایسا عادل حکمران سی، جس نے اپنی حکومت نو، اپنے عہدے نو، اپنے منصب نو صحیح استعمال کیتا، اور ادا نتیجہ کی نکلیا، ایک کوئی ندی تو شیر اور بکری دونوں پانی پی رہے ہیں۔ اے عدل و انصاف دی وجہ تو ہے، اور جنا ظلم کیتا اج تاریخ دے اندر انہاں دے واقعات بھی موجود نے، اور انہاں دا تذکرہ کر دیا ہویا جسم کپ کپا اٹھدا ہے کہ اللہ میری توبہ، جنہاں نو اللہ نے حکومت دیتی، عہدہ دیتا، روپیہ پیسہ دیتا، مال و دولت دیتا، قوت اور طاقت دیتی، اور انہاں نے طاقت دا غلط استعمال کیتا، اللہ نے لوگاں واسطے عبرت دا نشان بنا دیتا۔ کیوں؟ وہ مالک دا اعلان ہے، وَهُوَ الْقَاهِرُ فَوْقَ عِبَادِهِ وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ۔ او اللہ اپنے بندیاں تے زبردست، مخلوق رب دی زیر دستے تے خالق زبردست، اللہ زبردست، سارے زیر دست نے۔ اللہ فرماندے نے وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ، لوگو اللہ حکمتاں والا ہے، او دیاں حکمتاں اوہی جاندا ہے۔ بار بار ظلم کرنے دے باوجود اللہ ظالم دی رسی ٹلی کر دیندے نے، اے او دیاں حکمتاں اوہی جاندا ہے۔ لیکن یاد رکھو، اللہ ظالماں دے ظلم تو بے خبر بھی نہیں ہے۔ کذالک اخذ ربک اذا اخذ القرى وهي ظالمۃ ان اخذه علیم شدید۔ قرآن پاک دے اندر اللہ نے قوم لوط دا تذکرہ فرمایا ہے۔ اے قوم دے اندر کئی قسم دیاں برائیاں نے، ڈکیتی اے کردے نے، راہزنی اے کردے نے، اے مجلساں دے اندر لوگاں دے سامنے فحاشی دا ارتکاب اے کردے نے، عورتاں نو چھوڑ کے مرداں دے نال اپنی شہوت پوری کردے نے۔ اے ساریاں برائیاں انہاں دے اندر موجود ہے۔ لوط علیہ السلام نے قوم نو اللہ دے عذاب تو ڈر
ڈرایا، اللہ تو ڈرنے دا حکم ارشاد فرمایا تے قوم آندھی ہے ساڈی بستی چون نکل جا، ایڈے پاک صاف بندیاں نو ساڈے معاشرے اندر رہن دی اجازت، ایڈے جو نیک بن دے ہو تسی یہ بستی چھوڑ کے کتے اور چلے جاؤ۔ حضرت لوط علیہ السلام دا مذاق اڑایا، نبوت و رسالت نو انہاں نے ہلکا سمجھیا، اللہ دے دین نو نیچا دکھلانے دی کوشش کی تھی، اللہ دی طرفوں عذاب آیا۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے فَلَمَّا جَاءَ أَمْرُنَا جَعَلْنَا عَالِيَهَا سَافِلَهَا وَأَمْطَرْنَا عَلَيْهَا حِجَارَةً مِّن سِجِّيلٍ مَّنضُودٍ مُّسَوَّمَةً عِندَ رَبِّكَ مُّسَوَّمَةً عِندَ رَبِّكَ۔ اللہ فرماندے نے کہ جس وقت اللہ دا وقت مہلت ختم ہو گیا، انہاں دے ظلم دی حد ہو گئی، پھر اللہ رب العالمین نے پکڑ کی تھی ہے وَلَمَّا جَاءَ أَمْرُنَا جَعَلْنَا عَالِيَهَا سَافِلَهَا۔ اللہ فرماندے نے پھر جدوں ساڈا حکم آ گیا، ساڈا عذاب آ گیا، فرشتے نے اے زمین اے بستی دا ٹکڑا اٹھایا، آسمان دے قریب لے جا کے الٹا کر کے گرا دیتا، اے زمین دا ٹکڑا اوپر والا حصہ نیچے آ گیا، نیچے والا حصہ اوپر آ گیا، اور اللہ نے انہاں ظالماں تے پتھراں دا می پایا، کھنگریالے پتھر انہاں تے جو نشان زدہ سن انہاں نو ٹارگٹ کر دے اور انہاں نو جناب ہمیشہ واسطے جہنم دا ایندھن بنا دیتا گیا۔ میرے محترم بھائیو، میں پوچھنا اے چاہنا کہ اس قوم دی قوت اور طاقت اس قدر زیادہ سی کہ جس وقت فرشتے حضرت لوط علیہ السلام دے کول انسانی شکل دے اندر آئے، اے قوم اپنے عملے کبھی نو جناب بجا لے آن واسطے، عملے کبھی تے عمل کرن واسطے اے قوم دوڑ دی ہوئی آئی۔ لوط علیہ السلام نے بڑا انہاں دے اگے منت سماجت بھی کی تھی، انہاں دا ترلا بھی کیتا کہ میرے مہمان نے میرے مہمانہ دے سامنے منو ذلیل نہ کرے آجے، لیکن قوم نو اپنی طاقت تے اتنا گمنڈ ہے۔ لوط علیہ السلام نے ایتھوں تک کہہ دیتا کہ میری قوم دی بیٹیاں اپنے نکاح دے اندر لے لو اور انہاں دے نال اپنی شہوت پوری کرو، لیکن میرے مہمانہ دے سامنے منو ذلیل نہ کرے آجے۔ لوط علیہ السلام اللہ دے نبی نے، لیکن انہاں دے ظلم دے سامنے اتنے بے بس نظر آئے۔ میرے محترم بھائیو، قوم نے کی کیا؟ انہاں آکھیا اے لوط تو جاندہ ہے کہ اسی کس چیز دے خواہش مند ہاں۔ اللہ رب العالمین دا پھر عذاب آیا، اللہ رب العالمین دی جدوں پکڑ آئی، اے نسنا بھی چاہے تے نس نہیں سکے۔ میرے محترم بھائیو، اللہ نے اس زمین دے ٹکڑے نو اٹھا کے جناب آسمان دے قریب لے جا کے الٹا کر کے گرا دیتا اور انہاں تے پتھراں دا می پا کے انہاں نو ہمیشہ واسطے جہنم دا ایندھن بنا دیتا اور کائنات دے لوگاں نو اے پیغام سنا دیتا، وَهُوَ الْقَاهِرُ فَوْقَ عِبَادِهِ وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ۔ کہ تسی سارے ہی زیر دست و زبردست صرف اللہ دی ذات ہے۔ اللہ اپنی حکمت دے تحت جب تک چاہندا ہے ظالمان دی رسی ڈھلی کر دیندا ہے، تے جدوں او پکڑن تے آوندا ہے کوئی او دی پکڑ تو بچ نہیں سکدا۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے محترم غور کرنا، شعیب علیہ السلام دی قوم دا واقعہ اللہ دی کتاب دے اندر موجود ہے۔ ایک تے اے دین نو بے وقت سمجھ دے سی، دوجا ناپ تول دے اندر کمی کر دے سی۔ انہاں اللہ دے نبی شعیب علیہ السلام نو کئی مرتبہ اے گل کیتی
کہ تسی سانو واز نہ کریا کرو، سانو دین نہ سمجھایا کرو، تہاڈیاں گلاں ساڈی عقل وچ نہیں آؤندیاں، تسی سانو دین نہ دسیا کرو، اسی تیری نماز پیچھے اپنا کاروبار تباہ نہیں کر سکدے۔ اللہ اکبر۔ اج بھی کسے نو سودی کاروبار تو منع کرو، آندا ہے جی لوگ انجی کاروبار کر کر کے تے کتے دے کتے پہنچ گئے، تے تسی آندے ہو تسی نہیں چاہندے بھی اسی رج کے روٹی کھا لئیے۔ لوگ دین نو بے وقت سمجھ دے نے، دین دا مذاق اڑان دے نے، جے کوئی دین دی گل دس دے اس نو نعوذ باللہ پاگل تے دیوانہ سمجھ دے نے کہ اینو کام ہی کوئی نہیں، اینو گل ہی کوئی نہیں، اے جتھے ویکھدا ہے اوتھے ہی جناب پکڑ کے دین دا واز کرن لگ جاندا ہے۔ تو وڈا دین دا ٹھیکیدار ہے، تو جنت دا رکھوالا ہے، تو جناب دوزخ دا دروگا ہے، اس قسم دیاں باتاں کردے نے۔ میرے محترم بھائیو، اس قوم دے لوگاں نے شعیب علیہ السلام نو بھی انجی آکھیا کہ سانو دین نہ دسیا کر، ساڈے کو جس وقت ساڈے سامنے دین دا تذکرہ کرنا ہے تے سانو تیریاں گلاں دی سمجھ نہیں آؤندی۔ اللہ رب العالمین نے ٹل دتی رکھی، جب تک دتی رکھی، لیکن جدوں اللہ دی پکڑ آئی اللہ نے سارے دے سارے انو ہلاک کر دیتا، اور کائنات دے لوگاں نو اے پیغام سنا دیتا، وَهُوَ الْقَاهِرُ فَوْقَ عِبَادِهِ وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ۔ غور کرنا میرے ویرو، مکے والیاں میرے نبی تے بڑا ظلم کیتا، میرے نبی دے اصحاب تے بڑے ظلم کیتے، اللہ نے ٹھل دتی رکھی دتی رکھی دتی رکھی۔ غزوہ بدر دا موقع آ گیا، ابو جال اے جناب 1000 دا لشکر لے کے تے مسلماناں تے حملہ آور ہو گیا ہے۔ لوگاں کیا کہ ساڈا تجارتی قافلہ نکل گیا ہے، سانو ہن لڑائی کرنے دی ضرورت نہیں، چلو کر چلیے۔ اینو اپنی طاقت تے اتنا گمنڈ سی، کہن لگا نہیں نہیں، اج انہاں دی اینٹ نال اینٹ بجا دینی ہے، اج انہاں نو دنیا ہستی تو مٹا دینا ہے۔ کیوں؟ اگر اے زندہ رہے کل پھر ساڈے واسطے مسئلہ بنا سکدے نے۔ اینو اپنی طاقت تے اتنا گمنڈ سی، اپنی فوج تے اتنا بھروسہ سی، اپنے اسلحے تے اس نو اتنا یقین سی، مسلمانہ تے حملہ آور ہویا، پھر وقت مہلت ختم ہو گیا۔ اللہ نے ایسے غزوے دے اندر ہے 313 سی، خالی ہاتھ سی، بغیر ہتھیار دے سی، سارے چھوٹے بڑے نوجوان جمع کر کے 313 یا 319 دی تعداد بندی سی، لیکن اللہ رب العالمین نے پھر انہاں دے نال کس طرح دا سلوک کیتا۔ میرے محترم بھائیو، صحابہ بیان کردے نے کہ اجے ساڈی تلوار فضا دے اندر ہوندی سی، ہوا دے اندر لہرا رہی ہوندی سی کہ دشمن دی گردن پہلے کٹ کے زمین تے ڈگی پئی ہوندی سی۔ وَهُوَ الْقَاهِرُ فَوْقَ عِبَادِهِ وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ۔ ویکھو نا نبی علیہ السلام دے کول اورینا قبیلے دے 4 بندے تے اوکل قبیلے دے 3 بندے، ٹوٹل 7 آدمی نبی علیہ السلام دے کول آئے، کلمہ پڑھیا، میرے نبی دے ہاتھ تے بیعت ہوئے، تے پھر انہاں نو پیٹ دی بیماری لگ جاندی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ انہاں نو مدینے تو باہر جو اونٹاں دا باڑا ہے اوتھے جا کے چھوڑے آؤ، اے انہاں دے دودھ اور پیشاب نو مکس کر کے پی لین، اللہ انہاں نو شفا عطا فرما دین گے۔ اور میرے محترم بھائیو، انہاں نو اونٹاں دے باڑے دے اندر چھوڑ دیتا گیا۔ چند دن گزرے، اے جناب بالکل صحت مند ہو گئے، اور چند دن گزرے، اے فربا تے جناب موٹے تازے ہو گئے۔ انہاں نے کی کیتا؟ انہاں نے انہاں اونٹاں دے چروایاں نو
پکڑیا قتل کیتا تے اونٹ سارے اگے لا کے تے اپنے قبیلے دی طرف ٹر پے۔ نبی علیہ السلام نو جدوں انہاں دے ظلم دا پتہ چلیا، پاک پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ دے ایک جتھے نو انہاں دے پیچھے انہاں دے طاقت دے اندر روانہ کیتا، انہاں نو پکڑیا گیا، نبی علیہ السلام دے کول لے آندا گیا۔ پاک پیغمبر نے فرمایا انہاں دے ہاتھ پیر کٹ دیو اور انہاں دی اکھاں دے اندر سلائیاں پھیر دتیاں گئیاں اور انہاں نو تپ دے صحرا دے اندر گرا دیتا گیا۔ پانی منگ دے نے کوئی پانی نہیں دیندا، اسی طرح بلک دے انہاں دیاں جاناں نکل جاندیاں نے۔ میرے محترم بھائیو، اللہ رب العالمین دا بھی ایک قانون ہے اور نبی علیہ السلام دا بھی اے عمل ہے کہ جدوں ظلم حد تو بڑھ جائے پھر ظالم دا ہاتھ کٹنا اے سنت نبوی ہے۔ ویسے اللہ بھی رحیم ہے، اللہ بھی رحمان ہے، نبی علیہ السلام رؤوف الرحیم نے، رحمت للعالمین نے، لیکن جدوں ظلم حد تو بڑھ جائے، ایک تے اونا ارتداد دا ارتکاب کیتا، مرتد ہو گئے۔ جڑا بندہ کلمہ پڑھ کے تے پھر دوبارہ منحرف ہو جائے انہوں کی آندے نے مرتد، اس نو اقلیتاں والے حقوق نہیں مل سکدے، بلکہ او دا علاج کی ہے قتل ہے کہ اس نو قتل کر کے صفائے ہستی تو مٹا دیتا جائے۔ جس نے اللہ دے دین نو بے وقت سمجھیا، اللہ دے دین دا مذاق اڑایا اور مسلمانہ واسطے تمسخر دا باعث بنیا، او دا علاج اے وے کہ اس نو قتل کر دیتا جائے۔ جیویں نبی علیہ السلام نے اے اورینا اور اوکل قبیلے دے لوگاں نو قتل کیتا، اور دوسرا ایتھے اے بات بھی یاد رکھو، نبی علیہ السلام جدوں کسے نو سزا دیندے سریعام دیا کردے سی، سریعام دیا کردے سی، لوگاں دے مجمع دے وچ دیا کردے سی، تاکہ معاشرے دے اندر دوبارہ کسے نو ایسے ظلم کرنے دی جرت اور طاقت نہ ہوئے۔ میرے محترم بھائیو، آج بھی اگر معاشرے دے اندر، اگر ملک پاکستان دے اندر اللہ دے دین دے مطابق فیصلے ہون لگ جان، ساڈیاں عدالتاں صحیح طریقے دے نال فیصلے دین لگ جان اور قانون نافذ کرن والے ادارے صحیح معنیاں دے اندر قانون دے رکھوالے اور پاسبان بن جان، اللہ دی قسم ہے کسے نو معاشرے دے اندر کمزور طبقے تے ظلم کرنے دی جرت اور جسارت نہیں ہو سکتی۔ اور ایتھے آخری بات اے یاد رکھو، کوئی کتنا بھی بڑا سرمایہ دار کیوں نہ ہوئے، کتنا بھی بڑا مالدار کیوں نہ ہوئے، کتنے بھی بڑے عہدے تے فائز کیوں نہ ہوئے، کتنی بھی بڑی اپروچ دا مالک کیوں نہ ہوئے، او اے نہ سمجھے کہ میرا کوئی بال نہیں اکھاڑ سکدا۔ اگر دنیا تے او دا کوئی کچھ نہیں کر سکدا، آسمان والا رب سب کچھ ویکھ رہا ہے۔ وَهُوَ الْقَاهِرُ فَوْقَ عِبَادِهِ، او اللہ اپنے بندیاں نو زبردست گرفت کرنے والا ہے۔ میرے محترم بھائیو، او دی گرفت تو کوئی بچ نہیں سکدا، اور کسے ظالم دا ظلم او دی ایسا نہیں ہے کہ او دے علم دے اندر نہ ہوئے۔ وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ، او اللہ جدوں چاہے جنوں چاہے او دی گردن توڑ کے، او دی آنکھ پھوڑ کے، او دا پاؤں مروڑ کے اس نو عبرت دا نشان بنا سکدا ہے۔ وَهُوَ الْقَاهِرُ فَوْقَ عِبَادِهِ وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ۔ اللہ نے طاقت دیتی ہوئے، عہدہ دیتا ہوئے، پیسہ دیتا ہوئے، اپروچیبل بندہ ہوئے تے اس نو چاہیدا ہے انہاں نعمتاں دی قدر کرے، انہاں دا صحیح استعمال کرے۔ اللہ دی قسم ہے اللہ دنیا میں او دے واسطے جنت بنا دے گا، اور دنیا تو جائے گا تو لوگ اس نو دعاواں دے اندر یاد رکھن گے، او دا تذکرہ کرن گے۔ اور اگر اللہ میرا معاف فرمائے اپنی طاقت اور عہدے دا غلط استعمال کیتا ہوئے گا تو کہندے نے ایدا نام نہیں رہے گا داستانہ دے اندر۔ تو اللہ رب العالمین سانو صحیح معنیاں دے اندر مسلمان بنائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔